با ادب با نصیب، سبحان اللہ بے ادب بے نصیب. یہ مشہور جملہ ہے لیکن بالکل حق جملہ ہے. ان کو دل وچ رکھو، ان دے موافق زندگی گزارو. اگر چاہندیو میں با نصیب تھی ہاں، مانا میرا بخت چنگا تھی ونے، جتھیں پیر اتھیں خیر ہے. اگر برکت ہے یار، جتھیں پیر اتھیں خیر، جتھاں اتھاں ایندا قدم اتھاں رب دا رحم. با نصیب جو تھیا، نصیب والا جو تھیا، نصیب والا جو تھیا. چاہندے ہو نصیب والے بنو، پیچھے ادب والے بنو. اگر ادب والے بن گئے تو پھر نصیب والے بن گئے. جہڑا آدمی اپنے ابا دا ادب کرن والا بنے، او اللہ دے طرف کنے بخت والا بنے. ٹھیک ہے، ابا دی گل تیری سمجھ نہیں آندی. وہ بڈھا ہے بیچارہ، وہ پرانی سوچ دا ہے، وہ قدیم قسم دا آدمی ہے. تو نیا آدمی ہے، نئی زمانے دا ہے، پڑھا لکھا ہے، انگلش جان دی، دنیا دا نظام جان دی، تجربہ رکھ دی. ابا دی گل تے کوئی سمجھ نہیں آتی. کوئی گل نہیں، ٹھیک ہے، تھی سکتے ہیں. پہلی ابا دے پیچھے گل تے عمل نہ کر، ادب تو کر. عمل کرن بھی چیز ہے، بل ادب کرن بھی چیز ہے. ابا آکسی پتر ایویں نہ کر، ابا میں مجبور ہاں معاف کر، بل بھیجدا ون اندے ہاتھ کو چم، اندے پیرے کو بھی چلو چم. وہ آکسی بیٹا ادب تک رہندا پے، پیچھے گال سمجھ نہ آوے تو نہ آوے. اللہ ہی کو سمجھ عطا فرما، اللہ ہی کو حفاظت فرما، اللہ ہی کو برکت عطا فرما. ابا دی گال تے عمل نہیں کریندا، عمل نہیں کریندا، لیکن ہاتھ جو چم دے، عاجزی جو کریں دے، ابا کریں دعا جو پن دے، بھلی اپنی گال کرے لیکن ادب کرتے ونجے، ابا دی زبان کرے دعا ہی نکل سکے. دیکھ میں پتر دی مشکل بھی حل کیتم، ابا دی مشکل بھی حل کیتم. ادب کرے سی ابا کو خوشی آوے سی تے ادب کرے سی اپنے خیال دے جسیں تو مجبور ہے، تو اپنی سوچ تے مجبور ہے، تو اپنے کاروبار تے مجبور ہے، لیکن ادب کرے سی رب تعالی عز و جل تیرا مقام بلند کرے. اللہ تعالیٰ قرآن مجید دے اندر ادب دے اسا کو طریقے سنائے، والادب دی تعریف کیتے، والادب دی عظمت بیان کیتی ہے. جہڑا آدمی اپنے استاد دا ادب کرے، ادب کرن شاگرد دا کم ہے، نصیب بدھاون میرے رب دا کم ہے. جتنا زیادہ ادب کرے سی اتنا رب کنے رحم پیسی. دیکھ سوسان تیرا ادب کتنا ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. حضرت امام احمد بن حنبل علیہ الرحمہ بہو وڈے محدث، بہو وڈے عالم دین، جنہاں حدیث دا سبق دیندے ہن. 10,000 طلباء کرام سامنے بہتے حدیث دا سبق پڑھ دے ہن. احمد بن حنبل ایک دفعہ ایک اللہ دا بندہ ایک شاگرد نہر تے وضو کریں دے، وضو کریں دے تھوڑی دیر دے بعد نظر جو چاہتے ڈٹھے امام احمد بن حنبل نہر کنے تلے وضو فرمے دن. پانی تلے وہندا پئے، جیڑے پانی ویندے اتھا امام صاحب وضو کریں دن. دل وچ خیال آیا میں اتھا وضو کریں دا، میرا فضلہ میری بچت امام دے طرف ویندے، امام میرے بچت پانی کنے وضو کریں دے، اے ادب دے مناسب نہیں ہے، اے محبت میری گوارا نہیں کریں دی، ادب والی کیفیت میں کو اجازت نہیں دیں دی.
اتھوں اٹھتے وضو کو چھوڑتے ول امام صاحب دے تلوں بہتے وضو پورا کریں دے جن فوت تھی دے کوئی ہی دا شاگردوں کو خواب دیکھ دے اے استاد احوال سنا آخرت وچ کیا معاملہ تھیا جواب دیں دے اللہ عز و جل ارشاد فرمائے ہی جوان کو جنت دا اے محل دیو ول فرمایا اے محل اہدے عملیں دا نتیجہ نہیں اے ادب دا نتیجہ ہے ایک دی وقت دے محدث امام احمد بن حنبل دے وضو دے وقت اے ادب کیتا اہدا اٹھن امام دا اکرام کرن تلے بہتے وضو کرن اے ادب کرن میں کو اتنا پسند آئے جو میں ہی شخص کو مغفور بھی بنائے مرحوم بھی بنائے جنت دے اعلی محل دا مالک بھی بنائے سمجھ دیں کہ استاد اب ادب ہوں دے